الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ صلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ میں اور آپ احباب جناب مہر محمد ادریس صاحب دے اسال ثواب دے سلسلہ اللہ تکاری چا حاضران جس طرح میرے برادر ثنا خانان رسول دے امیر برادرم جناب محمد قاسم حسان صاحب مہر محمد ادریس صاحب دے متعلق فرما رہے سن بڑے تھوڑے وقت دے اندر انہوں نے میرے نال بڑی محبتاں دا رشتہ استوار کر لیا انتہائی محبت عقیدت دے نال مل دے پیار کر دے سیالکوٹ میرے کو تشریف لے کے جانا فون تے بھی رابطہ کرنا اور بڑی عقیدت اور محبت اظہار فرما دے سن اللہ رب العزت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جوڑے پاکاں دی خیرات عطا کرے تو انہاں دے درجات دی بلندی فرمائے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی غیر سور تے غیر حراج گزرن والیاں راتاں دا صدقہ اللہ انہاں دیاں قبر دیاں راتاں منور فرمائے نبی کریم علیہ السلام دے ذکر خیر نال جڑی محبت کر دے سن اللہ دا بہترین اجر کثیر انہاں نو عطا فرمائے انہاں دی اولاد اہل خانہ عزیز و اقربا خویش و اقربا نو اللہ نبی پاک دا صدقہ صبر جمیل دی توفیق عطا فرمائے موت تے کٹل حقیقت ارشاد فرمایا کہ الموت جسر یوصل الحبیب الى الحبیب فرمایا موت ایک پل دا نام ہے
اسی دنیا دار کسی دریا یا نہر دے کنارے تے پل اس واسطے بنانے ہیں کہ دونوں اطراف تے بسنے والے لوگاں دا رابطہ ہو جائے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ موت بھی ایک پل ہے جڑا دنیا اور آخرت دے درمیان ہے۔ یوصل الحبیب الی الحبیب، جدو صاحب ایمان موت والے پل تو گزر جاندے پھر انج سمجھو جوے طالب تے مطلوب دی، محب تے محبوب دی، عاشق تے معشوق دی، خالق تے مخلوق دی ملاقات کرا دیندہ ہے۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا الموت تحفۃ المؤمن، فرمایا موت مومن واسطے ایک تحفہ ہے۔ گرامی قدر حضرات، کائنات دی ہر چیز نو فنائے، کل شیء ہالک الا وجہہ، ہر چیز نے ہلاک ہو جانا ہے، صرف اللہ دی وجاہت او دی ذات باقی رہ جائے گی۔ قرآن مجید فرقان حمید اندر اللہ نے بار بار موت دا ذکر فرمایا، ارشاد فرمایا الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا، فرمایا سا موت زندگی اس واسطے پیدا فرمائی کہ تسی آزمائے جا سکو کہ تہاڈے چوں کون ہے کہ جڑا نیک عمل کر کے آندا ہے۔ قرآن مجید اللہ نے جدو زندگی اور موت دا کٹھا ذکر فرمایا تو رب نے موت دا ذکر پہلے، زندگی دا ذکر بعد وچ فرمایا۔ مہر دری صاحب چلے گئے، مینوں تے تہانوں پیغام کی دے کے گئے کہ تیاری کر کے رکھیا جے میں چلے ہوں تو ہاڑے چو کسے دیواری جے، تیاری کر کے رکھیا۔ اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی اسرائیل ملک الموت نال بڑی یاری سی۔ روزانہ حضرت اسرائیل علیہ السلام نے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نو ملن واسطے آنا۔ ایک دن آپ نے فرمایا کہ تو میرا یار ہے، تو ملک الموت ہے، موت دا فرشتہ ہے، یقیناً تو ہی روح قبض کرے گا، تو جدو میری موت دا وقت قریب آوے تو ذرا میں نے پہلے پیغام بھیج دے بھی میں تیاری کر لوں۔ سانو دنیا دارانو کدے موت دی تیاری دا وقت نہیں ملیا، سانو یاد نہیں رہندا کہ سا موت دی بھی تیاری کرنی ہے۔ دنیا دے کسے لمبے سفر تے جانا ہوئے 2-4 دن واسطے تھی، اسی 8-10 دن دی تیاری کر کے ٹر رہے ہیں کہ سفر جو میں نے کوئی مشکل پیش نہ آوے۔ اتنا طویل سفر کرنا ہے، تیاری نہیں کدے کی تھی۔ خلیل الہی علیہ السلام نے فرمایا کہ جدو میری موت دا ویل آوے تو میں نے پیغام بھیجی میں تیاری کرنی ہے۔ ایک دن اچانک اسرائیل آگے تھے، عرض کی تھی حضور وقت آگے چلیے، فرمایا تو تے میرا یار سائیں، میں تینوں آکھیا سی کہ میں نے پیغام بھیجی میں تیاری کرنی تو پیغام نہیں بھیجا۔ اسرائیل نے عرض کی تھی حضور میں 3 پیغام بھیجے نے، فرمایا میں نے تیرا ایک پیغام بھی نہیں ملیا۔ اسرائیل نے عرض کی تھی حضور میں دیکھ رہا کہ میرے پیغام تو ہانوں مل گئے نے۔ فرمایا کون آیا سی تیرا پیغام لے کے؟ عرض کی تھی حضور کوئی نہیں سی آیا، تسی چھوٹے ہو دے سو تے وڈے ہو گئے، اے میرا ایک پیغام سی۔ وال کالیوں چٹے ہو گئے، اے میرا دوسرا پیغام سی۔ تے جوانی دی جگہ بڑھے پہ نے لے لئی، کمزوری آ گئی، جوانی دی طاقت دی جگہ اے میرا تیسرا پیغام سی۔ تو جدو یہ نشانیاں پوریاں ہو جان پھر تیاری کر کے رکھیا کرو، سمجھا کرو میرے آن دا ویلا ہو گیا۔ مہر ادریس صاحب چلے گئے، اساں بھی جانا ہے، مگر پیغام ساڑھے واسطے موت دا کیے، اس ختم شریف دی بافل دا پیغام کیے کسی تیاری کر کے رکھیے۔ کسی ویلے بھی بکل مال کے تے اپنے وطن نو ٹرنا پہ جانا ہے، اتھے پردیس ہے چاہیاں نا عمل کرنے واسطے کچھ کمائی کرنا ہے۔ میں جڑی قرآن مجید فرقان حمید دی آیات بینات سورۃ الرحمن دی تلاوت کی تھیاں، ان آیات بھی اللہ نے اسے ہی مضمون نو بیان فرمایا۔ ارشاد فرمائے کل من علیہا فان، ہر چیز فنا ہو جائے گی۔ عرض کی تھی یا اللہ باقی کی رہے گا؟ خالق کائنات نے ہنو دا ذکر قرآن فرمایا جو باقی رہے گا۔ سنیے قرآن، اللہ نے ارشاد فرمایا کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال
پروردگار نے فرمایا کہ دینا سبھی آنے والا ہے، ہر چیز فنا ہو جائے گی. عرض کی دیا اللہ باقی کی رہے گا. فرمایا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ. پروردگار نے فرمایا کچھ بھی باقی نہیں رہے گا. فرمایا نہ کوئی بلندی رہے گی، نہ کوئی پستی رہے گی، نہ کوئی شہر رہے گا، نہ کوئی بستی رہے گی، نہ کوئی خم رہے گا، نہ کوئی مستی رہے گی. فرمایا نہ پھلا دا لہلانا رہے گا، نہ چڑیاں دا چہچہانا رہے گا، نہ کوئی تاج رہے گا، نہ کوئی تخت رہے گا، نہ کوئی بادشاہی رہے گی. عرض کی دیا اللہ باقی کی رہے گا. فرمایا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ. فرمایا کچھ بھی باقی نہیں رہے گا، رہے گی تیری مالک دی بادشاہی رہ جائے گی. عرض کی دیا اللہ میں مر جاواں تو باقی رہ جائیں، کدے میرا بھی دل کرے میں بھی باقی رہ جاواں. اللہ نے فرمایا ایدہ بھی کلیہ رکھے آئے. فرمایا مَنْ عَمِلَ صَالِحًا مِّن ذَكَرٍ أَوْ أُنثَىٰ وَهُوَ مُؤْمِنٌ فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً. پروردگار نے فرمایا بندے آؤ سارا کچھ فنا ہو جائے گا. فرمایا میں باقی رہنا ہے کہ باقی رہنا چاہنا ہے. آجا یاری میرے نلال مرن تینوں بھی نہیں دیواں. کلیہ ایک کے باقی رہندا یاری میرے نلال ہے، میں باقی رہنا ہے، مرن تینوں بھی نہیں دیواں گا. پھر تیری قبر بھی زندہ رہے گی. پیر باہو فرمایا نام فقیر تنہاں دا باہو قبر جنہ دی جیوے ہوں. یاری میرے نہ لا پھر تینوں مرن نہیں دے مانگا. کوئی زمین دے اتے ٹور دے تے مردے، کوئی زمین دے نیچے وس دے پر زندہ. وہ جنہ دی یاری ہو دے نہ لگ جاوے. اللہ فرماتا کہ زندہ رہنا یہ مرن تو بعد بھی موتو قبل ان تموتو. مرن تو پہلے ہی مر جا. او کیڑی موت ہے جڑے مرن تو پہلے آن دیئے. صوفیاء نے فرمایا بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ پاک پتن دے لاڑے نے فرمایا آپ فرما دے میں اپنی نو مار کے تے دومی ہتھی کوٹ. یہ تو چاہنا نا مرن تو بعد بھی زندہ رہے پھر اکو کلیہ میں اپنی نو مار تے دومی ہتھی کوٹ. پھر بھرے خزانے رب دے فریدہ دومی ہتھی لوٹ. اپنی خواہشات نو مار دے زندہ ہی مر جا تے جڑا ہوئی مریا پھر انہوں موت نے کی مارنا ہے. موتو قبل انتو موتو مرن تو پہلے ہی مار جا. صوفیاء نے آئی تے سانو اہل اللہ نے اہل تصوف نے صوفیاء بزرگان دین نے سانو آئی تے کلیہ دسیا کہ جے زندہ رہنا ہی قبر چ جان تو بعد بھی پھر زندگی چی مر جا. گرامی قدر حضرات میاں محمد بخش رحمت اللہ علیہ اس زندگی دا ذکر فرمایا. آرد کڑی رحمت اللہ علیہ فرما دینے آئے جنہ پڑیاں عشق نمازاں او کبھی نہیں مردے اے مردان دے درباراں آئے آویخ لدیوے پل دے. مردان دے درباراں ہوتے آویخ لدیوے بل دے. گرامی قدر حضرات نبی کریم علیہ السلام نے اپنے ایک صحابی دے کندھے تے ہاتھ رکھ کے فرمایا دنیا تے انج وسی جویں کو مسافر وسدا ہے. جویں کو مسافر وسدا ہے. نبی کریم صحابہ دے نال گزر رہے تھے ایک بکری دا مردہ بچہ جدے کان کٹے ہوئے سن مردہ بچہ. حضور دے قریب کھلو کے فرمایا کوئی ہے جڑا انہوں خرید لوے. عرض کیتی یا رسول اللہ تے مردہ کدے زندہ بھی ہوندہ تے کسے نہیں سے خریدنا کیونکہ عیب والا ہے کان کٹے ہوئے نے اور عیب والا جانور تے قربانی بھی نہیں لگدا.
تے یا رسول اللہ تے ہے بھی مریا تے ہے بھی عیب والا تے کوئی بے وقوف ہوئے گا نا جڑا انہوں خریدے. سنو نبی کریم علیہ السلام حکمت دے تاجدار نے کی ارشاد فرمایا. میرے نبی فرمایا اللہ دی قدرت دی نگاہ دے اندر اس پوری کائنات دی اوقات یہ بکری دے مردہ بچے جتنی بھی نہیں. او کیڑا بڑا بے وقوف ہے جڑا آخرت دے بدلے دنیا خرید لوے. اس مردہ بکری دے بچے نو کوئی نہیں خرید دا. او بے وقوف ہے جڑا خرید تے جڑا آخرت دے بدلے دنیا خرید لوے. مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ نے فرماندے نے کدھر گھاٹے دا سودا نہ کر لویں. آپ فرماندے نے دین تے دنیا دو سکیاں بہنا نے تے دو سکیاں بہنا ایک بندے دے نکاح ایک ویلے نہیں رہ سکدیاں. یا دین رکھ تے یا دنیا رکھ. حضرت سخی سلطان باہور رحمت اللہ علیہ فرماندے نے دین تے دنیا آپ ارشاد فرماندے نے اے دو میں سوکنا نے اکٹھیاں نہیں رہ سکدیاں. اے دو میں سوکنا کٹھیاں نہیں رہ سکدیاں. عارف اللہ لوگ ارشاد فرماندے نے میاں محمد بشیر رحمت اللہ علیہ فرماندے نے او پرونا اے بکھا رہندا تیڑا تو گھراں دا سانجا یاد کھیڑے رکھ لے ہیرے یا پھر رکھ لے رانجا. یا تے کھیڑے رکھ لے ہیرے یا پھر رکھ لے رانجا. یہ نہیں ہو سکتا کہ تو آکھے دنیا بھی بچ جاوے تے دین بھی بچ جائے تے میں آخرت بھی کامیاب ہو جاؤں. گرامی قدر حضرات تے گھاٹے دا سودا ہے. پیر باہو فرماندے نے حسن دے کے رون لے ہوئی تینو دتا کس دلاسا ہو. سوڑی سامی وچ گھسیٹن جتھے پرت نہ سکے پاسا ہو. فرماندے نے مالک تیتھو لیکھا مانگسی رتی گھٹ نہ ماسا ہو. اتھے حساب پورا دینا پوے گا. حضرت عمر فاروق نے کوئی غلام خرید کے لیاندہ تے گھر بلا کے فرماوا لگے تینو اس واسطے خرید کے لیاندہ. میں عمر فاروق جدو صبح اٹھانا تے میرے سامنے کھلو کے منو آکھیا کر عمر موت یاد رکھی. کوئی ایک مربع دا چودھری کو دو مربعاں دا چودھری کو تین چار پانچ مربعاں دا چودھری اور 22.5 لاکھ مربع میر دا کلا ہی وارث. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ غلام نو اس واسطے خریدیا کہ میں موت یاد کرایا کر. روزانہ غلام نے سامنے کھلو کے کہنا حضور موت یاد ہے. فرمانا یاد ہے. عرصہ گزر گیا. ایک دن غلام آکھیا موت یاد ہے. فرما موت یاد ہے مگر اج تو بعد تو آزاد ہے. انہیں عرض کی تھی لجپال میرے کل کوئی گناہ کو غلطی کو کوتاہی ہوگی. فرما کوئی نہیں. عرض کی تھی سونے پھر میں آزاد نہ کرو سارے جگ دی آزادیاں نال میں تیرے بوئے دی غلامی چنگی. مگر میں آزاد کر رہے ہو تے میں ٹر گیا تے موت کون یاد کراوے گا. سنو حضرت عمر فاروق نے فرمایا جو صبح آئینہ دیکھ رہا سا تے میں ویکھیا میری داڑھی چ ایک چٹا وال آ گئے تے خیال آیا ہن تیری لوڑ نہیں آپے روز چٹا وال ویکھیا کرانگا تے موت آپے یاد آ جایا کرے گی. ایک چٹا وال آیا تے موت نیڑے نظری آئی. اتھے ساری داڑھی چٹی ہوگی کدے یقین نہیں آیا کہ میں بھی مر جانا. اسی سمجھنے آ کہ میں مر گیا تے میرے بعد میرے بچیاں دا کی بننا. میں تو نہیں مرنا نا. اجے تے میرے فلاں کام کرنے والے رہندے نے. میں مر گیا تے دنیا کی میں چلے گی. جاؤ ایک جا کے قبرستان چ چکر لگا کے آؤ. اتھے ہزاراں تے لکھاں انج دے لیٹے نے جنہاں نوں یقین ہی نہیں سی کہ میں مر جانا ہے. او بھی سمجھ دسن میں تے نہیں نہ مرنا. میں مر گیا تے دنیا دا کاروبار کی میں چلے گا. تو جڑے اپنے کپڑے نوں سلوٹ نہیں سن پہن دیندے اج لیٹے قبرہ دے اندر. نوجوانوں اج حال پوچھن والا بھی کوئی نہیں. کوئی حال پوچھن والا نہیں. وہ جڑے اپنے کپڑیاں نوں سلوٹ نہیں سن پہن دیندے جنہاں نے کدے کپڑیاں نوں بٹ نہیں پہن دتا. جدو آخری ویلا آ جاندا ہے اس ویلے ماں بھی روندی باپ بھی روندا. اس ویلے پتر بھی روندے رہ جاندے
حکیم لفظاں پڑھیاں رہ جاندے اس ویلے کدے ماں ول ویکھدا کدے باپ ول ویکھدا کدے یار ول ویکھدا اج کوئی بچا لے اج کوئی بچا لے نبی کریم نے فرمایا مرن والا ڈبن والے دی طرح ہوندا ہے جویں ڈبن والا ہاتھ مار دے کوئی چیز ہاتھ چ آ جائے میں بچ جاواں انج فرمایا مرن والا بھی ہوندا ہے مرن والا ویکھدا کوئی بچا لے پر میاں صاحب فرماندے نے تو بیلی اے سب جگ بیلی تے ان بیلی بھی بیلی اس بیلے دا کوئی نہیں بیلی جدو جاسی جان اکیلی جدو روح نکل جاندی ہے تھوڑی دیر رون تو بعد نوجوان غصہ سے بیلے آ جاندے تیرے پوش کی جے سوٹ کٹ کے اتارے جاندے انگوٹھی اتار لیں جانے گھڑیاں اتار لیں دینے اس ویلے بیگانے لوگ آگے غسل بھی دے جاندے کفنا ہو کے جڑ ویلے قبرستان رکھیا جاندہ نوجوانوں جنازہ پڑھیا جاندہ کہ کوئی کہندہ پتر چنگا سی کوئی کہندہ باپ بڑا چنگا سی کوئی کہندہ شوہر بڑا چنگا سی جدو قبر چ رکھن دا ویلا آندا ہے نوجوانوں پھر جنوں پوتا پیار ہوے او مٹی بھی پوتی پا کے جاندا ہے جدا رشتہ جنہ قریب ہوے او اونی پہلے مٹی پاندا ہے جڑ ویلے قبر بنا دتی جاندی تے کہندے لا بلیا ہن اسی چلے ہن اگے تو جانے تے تیرے اعمال جانن تو جانے تے تیرا رب جانے میاں صاحب فرماتے نے لپی بکی مٹی پا کے کر دے ڈھیر اچیرا پڑ درود گھرانوں آندے کہ مڑ نہیں پاندے پھیرا مولا علی اور مرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ نے ایک دن قبرستان دے کھولو گزرے قبرستان والے کے فرماتے ہیں السلام علیکم یا اہل القبور قبران جو آواز ہے مولا علی وعلیکم السلام مولا علی ٹھہر کے فرمان لگے قبران والے کی حال ہے تو سا اپنا حال سنانا ہے کہ تو آڑے پچھلے اندھا حال میں سناوا قبران جو آواز ہے علی جس دن دے قبران چاہیا کسے حال پوچھے ہی نہیں آج تو سا پوچھ لیتے دل کر دے پہلے اسی اپنا حال سنا دے گی شیر خدا نے فرمایا قبران والے دسو کی بنی کہنے لگے لج پالا جب دفن کر کے ٹرے نا تے دو فرشتے آئے شکلہ ڈرونیاں والے تے مالک تیتھو لکھا مگسی رتی گھٹنا ماسا حساب شروع ہو گئے تھوڑے جے دن گزرے تے سارے تو پہلے اکھیاں بہ کے رخساراں تے آ گئی تھوڑے جے دن گزرے تے بھال جڑنا شروع ہو گئے چند دن گزرے اس تو بعد ساڑا گوشت ہڈیاں تو جدا ہو گیا تے ماس گوشت نال جدا ہو گیا دنیا چے ایک انگلی دا جوڑ اکھڑ دا سی تے رات نیند نہیں سی آندی سارے جوڑ ہی اکھڑ گئے حال پوچھن والا بھی کوئی نہیں گوشت جنہوں سنبھال کے چہرے نو سنبھار کے رکھ دے سانا انہوں کیڑیاں کھا لیا علی آ حالت ہوگی تے کوٹھیاں بنا کے آئے سان انہاں کوٹھیاں چو لاداں پہیاں باس دیاں تے حساب قبر چو اسی پہ دینے ہاں مولا علی نے فرمایا ہون تو ہاڑے پچھلیاں دا حال میں سناواں قبرہ جو آباد آئی مولا علی سناؤ نا مولا علی فرما لگے جب دفن کر کے گئے تھوڑے دنہ دے بعد توڑے پترہ نے چاہے دادا بڑھ لئیاں فرما توڑیاں بیویاں نے دوسری شادیاں کر لئیاں فرما جڑے محلے جو وس دے سو اس محلے جو کسے نو یاد بھی نہیں کہ تسی بھی کدے دنیا تے آئے سو فرمایا کوٹھیاں جنہ چے اونا رشتہ داراں دا برداشت نہیں سی اونا رشتہ داراں نے توڑیاں اولادہ دینا رشتہ داری کر لئی اونا کوٹھیاں دے اوہی رشتہ دار نے
جنہ دی اولادا وارث بن گئی انہوں یاد کرنے والا بھی کوئی نہیں اج تہاڈا نام لینے والا بھی کوئی نہیں نوجوان مولا علی فرما دینے قبراں والیاں انہاں کوٹھیاں چ غیر وسدے نے حساب قبراں چ تسی پہ دیندے ہو نوجوانوں پتہ چل گیا آ جڑا جسم سوار کے رکھنے انہوں تے کیڑیاں کھا جانے تیرے قبر دے حشر جو کم تیرے عمال ہونے اسے واسطے اللہ نے فرمایا بندیا عمل چنگے کر کے آویں اپنی قبر دے واسطے کو نور لے کے آنا آری بلا لوگ ارشاد فرما دینے فرما دینے دنیا ایک مسافر خانہ کوئی آوے کوئی جاوے کسے دکی زور محمد اتھے پکے ڈیرے لاوے دا کی زور محمد تھے پکے ڈیرے لاوے ایک دن نا ملک بلخ دا تاجدار خاندانی شہنشاہ حضرت ابراہیم بن ادم نوکرانی بستر بچھا رہی اثر دی نماز دا ویلا کہ بادشاہ دا بستر محملی بستر نوکرانی جدو بستر تے ہاتھ پھیرے تو انہوں خیال آیا اتنا نرم تے گداز بستر پتہ نہیں بادشاہ نے دیتے کتنی کو مٹھی نیند آؤندی ہوئے گی تے کوئی نہیں ویکھ رہا تے میں 2 گھڑیاں لیٹ کے نہ ویکھاں اتھے کیویں دا سکون ملدا اتنے نرم بستر تے نوکرانی لیٹی سارے دن دی تھکی ہاری نرم گداز تے گرم بستر تے لیٹی تو نیند آ گئی سو گئی شام تک ستی رہی تے ادھر بادشاہ ابراہیم بن ادم جدو اپنے کمرے چاہے تے ویکھیا میری لونڈی میری نوکرانی میرے بستر تے ستی بادشاہی دا روب سی نا دبدبا سی جلال سی کو تکبر تے غرور بھی ہوئے گا اپنے جلاد نو حکم دیتا کہ نو ستی نو کوڑے مار جلاد نے جدو پہلا کوڑا ماریا نا تے ہڑ بڑا کے نیند خمارے چو نوکرانی اٹھی تے کوڑے کھائی جاوے تے روئی جاوے انہوں سمجھ نہیں آ رہی کہ میں نو مار کے پہندی جدو ہوش سنبھلیا تے خیال آیا کہ میں بادشاہ دے بستر تے سو گئی ساں اس واسطے مار پہ پہندی ہے جدو او دا تھوڑا ہوش سنبھلیا تے نوکرانی روندی روندی ہس پئی ابراہیم بن ادم قریب کھلو کے کوڑے مروا رہے تھے آپ نے اکھیا تو نالے کوڑے کھانی ہے نالے ہسنی ہے مزید بے ادبی کر رہی ہے میری لوڑی کہنے لگی میں بادشاہ میں روندی روندی ہس پئی ہوں وجہ بے تیرا جڑا بستر بڑا ظالم ہے فرمایا او کیویں کہنے لگی 2 گھڑیاں ستیاں اینی مار پئی ہے جڑا ساری زندگی سوندا رہے ہے او دا کی بنے ایڈا ظالم بستر 2 گھڑیاں سوئیں تے اینی مار پہندی ہے بادشاہ اپنی فکر کر تو ساری زندگی سے بستر تے سوتا تیرا کی بن سی نوکرانی ایسی گل کی تھی کہ ابراہیم بن ادم دے دل تے چوٹ لگی رات نو بستر تے لیٹے تے اج نیند نہ ہوئے ادھی راتوں رات ڈھلی نہ تے آپ نو اپنی چھت تے کسے دے دوڑن دی آواز آئی خیال آیا بادشاہ دی چھت تے کدی جرت ہے کہ رات نو بے آرامی واسطے اس طرح کرے کھڑکی کھول کے نا تے اپنی گردن باہر نکال کے چھت وال ویکھ کے کہنے لگے کون چھت ایک عجیب مخلوق نے زمین وال ویکھیا تے کہنے لگی ابراہیم سو جا ساڈا اونٹ گواچ گیا او پہ ڈھونڈنے ہیں ابراہیم بن ادم کہنے لگے مت ماری گئی کدے گلیاں چ گواچے اونٹ چھتاں تے بھی ملے نے اونٹ بھی کدے چھتاں تے چڑھے نے او مخلوق بول کے کہنے لگی ابراہیم جے گواچے اونٹ چھتاں تے نہیں نہ لب دے تے انج دے محلاں وچ سو کے رب بھی نہیں لبدا ایکو رات جو دوسری چوٹ دل تے لگ گئی رات جا کے گزر گئی سویر ابراہیم بن ادم اپنے تخت تے بیٹھے تے وزراء عمراء رؤساء سارا دربار سجیا تے اچانک ایک پھٹے پرانے کپڑے والا درویش
دربار وچ آیا اس طرح ویکھ کے نا تے درویش کہنے لگا بادشاہ تیرا مسافر خانہ مینوں کوئی چنگا نہیں لگا ابراہیم بن ادم جلال نہ کہنے لگے بابا تینوں اے مسافر خانہ لگدا ہے میرے باپ دادے نے ارباں خرباں روپے لگا کے محل بنایا تے تینوں اے مسافر خانہ لگدا ہے بابا کہنے لگا بادشاہ غصہ نہ کر مینوں دس تیرے تو پہلے اس تخت تے کون بیٹھدا سی آکھیا میرا ابو کہ تیرے باپ تو پہلے میرا دادا دادے تو پہلے میرا پردادا تے بابا کہنے لگا پردادا کتھے ہی آکھیا تے ٹر گئے دادا کتھے ہی او بھی ٹر گئے ابو کتھے او بھی ٹر گئے تے بابا ٹر پیا تے نالے مڑ کے کہنے لگا ٹر تو بھی جانا ہی ہے تے جتھے ٹکدا ہی کوئی نہیں کوئی آ رہا تے کوئی جا رہا تے انہوں مسافر خانہ نہ آکھاں تے ہور کی آکھاں اتنا کہہ کے بابا تے ٹر گیا پر ابراہیم بن ادم دے دل دی دنیا بدل گئی تیسری چوٹ لگی نہ دل تے بادشاہ نے اپنا شاہی لباس پھاڑیا درویشاں والی گدڑی منگوا کے نہ تے وہ پہن لئی تے اپنی گدڑی پہن کے نہ تے بادشاہ اپنے محل چوں باہر نکلیا تے باہر نکل کے مڑ کے محل والے ویکھ کے کہنے لگے میں چلیاں جنہیں رکھنا رکھ لوے میں چلیاں جنہیں رکھنا محل رکھ لوے آؤ جا کے بابے نے دریا دے کنارے ککھاں دی کلی پائی تے اللہ اللہ شروع کر دیتی عرصہ گزر گیا آپ دے وزیر نے او محل تے قبضہ کر لیا تے او بادشاہ بن گیا او وزیر جڑا بادشاہ بنیا کسے ویلے دریا دے کنارے تو لشکر لے کے گزر رہا تے انہیں ویکھا ابراہیم بن ادم گدڑی پہنی تے دریا دے کنارے بیٹھ کے نا سوئی دے نال اپنی گدڑی پہ سین دینے گدڑی سی رہے بادشاہ بڑا حیران ہویا کہ اے تے میرا بھی بادشاہ ہے اتر کے سواری تو سلام کہہ کر کہنے لگا تو تے میرا بھی بادشاہ ہے تے خاندانی شہنشاہ ہے تے سونیا آنکھی پیا کرنے کتھے بادشاہیاں کتھے تاج تے تخت کتنے ادنی آرام دے زندگی تے کتھے دریا دے کنارے ککھاں دی کلی تے گدڑی پیا سینے ابراہیم بن ادم کوئی جواب نہیں دیتا بس سوئی پکڑی تے دریا چ سٹ دیتی سوئی سٹ کے فرمان لگے مچھلیوں میری سوئی واپس کرے آج دریا دیا مچھلیاں اپنے لباں دے اندر سونے دیا سوئیاں لگے باہر نکلیاں فرمان لگے نا سونا تے پیچھے بڑا چھڑے آیا میری لوہے دی سوئی دے دے آج مچھلیاں دی سردار اپنے لباں چ لوہے دی سوئی لگے آئی سوئی پکڑ کے فرمان لگے بادشاہ دس او بادشاہی چنگی سی اے آ بادشاہی چنگی اس وزیر ہاتھ جوڑے تے کہنے لگا سچی پوچھے تے بادشاہی تے آئی چنگی آ سونے بادشاہی تے آئی چنگی آ گرامی قدر حضرات جنہ ترک دنیا دے کیتی باہو او یو لیسن باغ بہاراں ہو نوجوانوں ہر جان والا میں نے تو انہوں پیغام دے کے جا رہا کہ کدھر دنیا دی زندگی نو اصل زندگی نہ سمجھ بیٹھی وما هذه الحیات الدنیا الا لہو ولعب وان الدار الاخرۃ لہی الحیوان لو کانوا یعلمون اللہ تینوں تے مینوں جھنجھوڑ کے فرما رہا بندیا دنیا دی زندگی تے کھیل تماشائی وان الدار الاخرۃ لہی الحیوان اصل زندگی تے تیری ہوئے بھائی بچہ چلا جائے پردیس ادھر سعودی عرب امریکہ تے اوتھے سون کے ہی آ جائے گھر والے پھر کہندے نے دیکھو اتنے پیسے لگائے تے پردیس بھیجا سی کچھ کما کے لے آوے تے سون کے تے وقت ضائع کر کے آ گیا ایتھے آ کے شرمندگی ہوندی آ جڑی دنیا ہے تیرا میرا دیس نہیں دیس ساڈا کوئی پرانا ہے ایتھے آیا پردیس کمائی کرن ایتھے کوئی عملاں دی کمائی کرن آیا تے جے ایتھے سون کے ٹر گئے تے پھر اپنے دیس جا کے تے شرمندگی ہونی ہے نا یہ ایتھے وقت ضائع کر کے ٹر گئے ایتھے تے آیا کمائی کرن واسطے ایتھے کو وقت ضائع کرن تے سون تے نہیں نہ آئے آتے ہوگی سبق دی گل اگر میں اس پینڈے پہ گیا تے میں نے وقت درکار ہے مہر محمد ادریس صاحب انتہائی نفیس انسان محبتاں دے حامل دین مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نہ پیار کرنے والے انہاں دے والد گرامی بھی سن 2-4 مہینے پہلے ساری فیملی والے ماشاءاللہ فیملی میرے کو گئے سیالکوٹ بڑی عقیدت دا اظہار کیتا جانا سارے میں دعا کریا کرو کسی دی ماں تے باپ نہ مرے کسی دی ماں نہ مرے کسی دا ابو نہ مر جائے یہ تو پوچھو کسی اس کو یتیم کو جدا باپ یا ماں ٹوڑ جاؤ گرامی قدر حضرات
باپ دا سایہ سر تو جاوے تے انج لگدا جی میں آسمان تو علاوہ سر تے سایہ ہی کوئی نہیں. اتنی شفیق ہستی ہے نا جنہوں باپ کہتے ہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمانا کہ ماں دے قدمہ تھلے جنت جدو آئی نا ابو دی واری تے سید عالم نے فرمایا کہ وہ جنت جڑی ماں دے قدمہ تھلے وہ جنت دے 8 دروازے نے. حضور فرمایا صحابہ کسے جنت دا مین گیٹ ویکھنا ہے. عرض کی جی حبیبہ. فرمایا جن نے جنت دا مین دروازہ ویکھنا ہوئے او باپ دا چہرہ ویکھیا کرے. جیڑی ماں دے قدمہ تھلے جنت ہے نا اس جنت چ باپ والے دروازے چ گزر کے جانا ہے. جدو آئی نا بابے دیواری نوجوانوں میرے آقا علیہ السلام نے فرمایا کہ جڑا میرا غلام سویرے اٹھ کے خوش ہو کے باپ دا چہرہ ویکھے. یہ نہیں فرمایا کہ جڑا سویرے اٹھے تے ابو دے قدم دبابے ابو دا حال پوچھے ابو نے پیسے دے خدمت. نہیں میرے نبی فرمایا بس سویرے اٹھے ابو دا چہرہ ویکھے تے مسکرا دے. اج دے نوجوان مانگو ابو نو ویکھ کے متھے تیڑی نہ پاوے مسکرا دے. نبی کریم نے فرمایا رب دے نامہ اعمال چ ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دیندا ہے. ایسا لکھاں حاجی حج کر کے آئے تے لکھاں کر کے آن گے اللہ سارے دے نصیبہ چ کرے. فیصل آباد لاہور سیال کوٹ اسلام آباد کسی ایئرپورٹ تے کھلو کے نا تے حاجی صاحب نے پوچھا کہ حاجی صاحب وہ گارنٹی کارڈ وکھاؤ او سند وکھاؤ او سانو او کاغذات وکھاؤ جڑے سعودی عرب والے تانوں دے کے بھیجنے کہ جاؤ حاجی صاحب گھر تہاڈا حج قبول ہو گیا. حاجی صاحب کہیں گے کوئی گارنٹی نہیں حج کر آیا قبول ہے کہ نہیں یہ رب نو پتہ ہے گارنٹی کوئی نہیں. میرے نبی فرمایا کعبے حج کر کے ہمیں ہورے قبول ہوئے یا نہ گارنٹی کو نہیں. فرمایا آجا محمد تو گارنٹی لے لے. سویرے اٹھ کے ابو نو ویکھ کے مسکرایا کر رب قبول حج دا ثواب عطا کرے گا. ادھروں آواز آئی کملی والے جڑا روز ابو نو 2 واری ویکھے میرے نبی فرمایا نو 2 حجاں دا ثواب. ادھر آواز آئی سونے جڑا ابو نو 3 واری ویکھ لو میرے نبی فرمایا نو 3 حجاں دا ثواب. بارو کسی دی آواز آئی یا رسول اللہ جڑا روز ابو نو 4 واری ویکھے. حضور اشارہ کر کے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو میرے رب دے گھر کوئی گھاٹا ہے. فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا. کعبہ قبلہ حج ویڑے دے اندر پر آج نہ کل او حج ٹر گیا نا او جنہاں نو ویکھ کے ہس کے تے حج دے ثواب لیندے سن. عارف گڑی رحمت اللہ علیہ فرما دے میں عمرے تے ماں پہ مکی دے پیر مرنے بیڑا بیلا اے باپ مرے محمد بخشا اے مک جاندہ جے میلا اے باپ مرے اے محمد بخشا اے مک جاندہ جے میلا. ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ کملی والے کعبے جا کے روندے رہے. شام دا ویلا چچا میر حمزہ شکار کر کے کرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی. امیر حمزہ کہندے رونی کیوں ہے کہن لگی کعبے کھولو گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی. چاچے نے پوچھا کیوں روندا ہے کہن لگی سنے ابو جہل نے مارے ہیں نالے نوکرانی دے لباں چوں نکلے آؤ اجو دا باپ زندہ آندا لوکی انج یتیم سمجھ کے نہ مار دے. چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جہل دے سر چ کمان ماری او دا سر پھاڑ کے کعبے چ آ گئے. کملی والے نے پھڑ کے سینے نال لایا کہن لگے سونے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا. ربی لکھ دا میرے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے. فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے میری بھی ماں زندہ آندی انج نکراں چ بہ کے نہ روندا اج کدے میرے بھی ابو زندہ آندے لوکی مینوں یتیم
سمجھ کے نہ مار دے، پر میں کی کرا، اج میری ماں بھی کوئی نہیں، اج میرا باپ بھی کوئی نہیں، تے باپ مرے محمد بخشاؤ اے مک جان گا جے میلا نیا سا فرما دینے باغاں دے بچے اے ہریل توتا پھر ڈالی ڈالی جنہ باغاں دے مر جان مالی پھر لب اونا راوالی۔ باپ ایسی شفیق ہستی، نوجوانوں اتنے پڑھے لکھے باپ تشریف فرماؤ، میں نے سچی دسو کسی کل کو گارنٹی ہے کہ میرا رب راضی ہے کہ ناراض؟ کوئی پیمانہ، کوئی کسوٹی، کوئی ساڑھے کل معیار ہوئے کہ رب راضی ہے کہ ناراض ہے؟ کوئی کسوٹی، کوئی پیمانہ، کوئی معیار نہیں ساڑھے کل، پر میرے نبی نے ایک معیار دیتا ہے، فرمایا جے تیرا دل کرے میں ویکھاں جے میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے۔ سرکار نے فرمایا رضا الرب فی رضا الوالد، سویرے اٹھ کے ابو نو ویکھیا کر، جے ابو راضی سمجھی خدا راضی ہے، تے جے ابو ناراض تے سمجھی خدا ناراض ہے۔ باپ دی رضا وچ رب دی رضا، ابو ناراض تے سمجھی خدا ناراض ہے۔ الف لام میم دی الف تو چھوٹی تو لے کے والناس تے سین دے گھیرے تک پورا قرآن پڑھ کے دیکھو، اللہ نے قرآن چ ماں دی شان بڑی بیان کی تھی، پر پورے قرآن چ رب نے کدھر ماں دی قسم نہیں اٹھائی، پر جدو آئی نا بابے دی واری اللہ نے قرآن چ فرمایا لم یلد ولم یولد والے، اور رب نے جدہ باپ بھی کوئی نہیں تے پتر بھی کوئی نہیں، انہیں فرمایا ووالدیم وما ولد، رب نے فرمایا میں نے باپ دی قسم ہے۔ عرض کی تھی اللہ تیرا تے باپ کوئی نہیں، فرمایا میرا باپ کوئی نہیں، پر میں تیرے باپ دی قسم چک کے دسنا چاہنا ابو دا حیا کری، میں رب تیرے باپ دا حیا کرنا ہوا، اس باپ دا حیا کری، میں رب ہو کے دیا قسمہ قرآن سے چکنا۔ ابو کائنات دی اتنی عظیم ہستی ہے کہ رب ہو کے قرآن سے دیا قسمہ چک دے۔ نوجوانوں حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ دے شاگرد نے حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعی، آپ فرماتے ہیں میں گلی چ گزرا تے چوک وچ ایک نوجوان اپنے بڈھے باپ نو پیا مارے تے باپ پیا روے، لوگ لان تان کر دے گزر رہے تے ویکھو پتر پیو نو پیا مار دے۔ آپ فرماتے ہیں میں قریب گیا تے لوگ میرا حیا کر دے سن، کیونکہ میں تابعین چوں ساں تے لوگ میرا حیا کر دے سن۔ آپ جا کے فرما لگے پترا حیا کرو بڈھے پیو نو پیا مارنا ہے، تے باپ نالے روے نالے مار کھاوے تے نالے آکھے او لوکو میرے پتر نو کچھ نہ آکھیا جے، میرے پتر نو کچھ نہ آکھیا جے۔ آپ قریب ہو کے فرما لگے بابا نالے پتر تو مار کھانا ہے تے نالے نو کہن بھی کچھ نہیں دیندا، تے بابا رو کے کہنے لگا سرکار میرے پتر دا تے قصور ہی کوئی نہیں۔ فرمایا کیوں؟ کہنے لگا حضور اس چوک چ کدے میں بھی اپنے ابو نو ماردا ہوندا سا، اج اسے چوک چ میرا پتر منو پیا ماردا ہے۔ جے تسی چاہندے ہو نا کل تہاڈی اولاد ادب کرے تے اے لین دا دین بنیا، جے ایتھے ہی ماپیاں دا ادب کر لو پھر اولاد تہاڈا ادب کرے گی۔ اپنی اولاد دے سامنے اپنے ماں باپ دا حیا کرو، اولاد تہاڈا ادب کرے گی۔ اے ممکن ہی نہیں بھائی ککر دے بوٹے نو کدے انگور تے نہیں نہ لگے، جوں بیج کے کدے گندم تے نہیں نہ ہوگی، تے تو اپنے ماپیاں دا ادب نہ کرے تے تیری اولاد تیرا کرے، اے ہو ہی نہیں سکدا، فطرت دے قانون دے خلاف ہے۔ اگر چاہنا تیری اولاد تیرا ادب تے احترام کرے تے اپنی اولاد دے سامنے اپنے ماپیاں دا ادب کر، انہاں دے پاؤں دبائیں گا تیری اولاد تیرے قدم دباوے گی۔ اولاد او نہیں کر دی جو ماپے کہندے نے، اولاد او کر دی جو ماپے کر دے نے۔ اپنی اولاد دے سامنے جو کرے گا تیری اولاد وہی کرے گی۔ اپنی اولاد دے سامنے نیک تے صالح اعمال کرو تاکہ تہاڈیاں اولاداں بھی نیک تے صالح ہون۔ گرامی قدر آخری حدیث پاک دا مفہوم سنا کے میں اجازت چاہوں۔ نبی کریم جدو ہجرت کر کے مدینہ طیبہ آئے نا، ارد گرد علاقے چ رولا پہ گیا کہ مدینے ایک نبی آیا جدے تے راضی ہو جائے رب راضی ہو جاندے۔
لوگ ہجرت کر کے مدینہ طیبہ وال نبی پاک دی بارگاہ چاہ رہے. ملک شام دے اندر ایک نوجوان بیٹھا تو دی کرنا چاواز پئی کہ نبی آیا ہے جدے تے راضی ہو جے رب راضی ہو جائے. نوجوان نو خیال آیا کہ جے رب نو نیکیاں نہ راضی کران تے او تے بے نیاز تے اللہ الصمد دے انہوں تے کسے دی پرواہ نہیں قیامت نو قبول ہی نہ کرے میں کی کر لواں گا تے ہووے نہ تے او دا یار نہ راضی کراں. او نوجوان ٹریا ملک شام چ مدینہ طیبہ وال نالے دور دا مدینے والا رہے نالے کہندا رب اینی زندگی دے ایک باری تیرے یار دی دید کر لاؤ. نوجوانوں ٹریا ٹریا مدینے والے آ رہے ہو. جدو مدینہ طیبہ دیاں دیواراں نظری آئیاں او دے پیراں وچ چھالے پے گئے او دا لباس پھٹ گیا والاں وچ دھوڑ پے گئی. آ کے مدینے دیاں دیواراں چمدا ہے مدینے دی مٹی چمدا ہے. نکے نکے بچیاں نوں سینے لگا کے روندا ہے تے کہندا بچیو تہاڈی عظمت واری جاواں انہاں ہواواں چ سا لیندے ہو جتھے رب دا ماہی سا لیندا ہے. آ کے مدینے دی مٹی چمدا ہے تے نالے کہندا تینوں چم چمے اکھاں نال لاواں نی مٹیے مدینے دی لکھ وار صدقے نہ جاواں نی مٹیے مدینے دیے. ٹریا ٹریا مسجد نبی دے دروازے چایا بلا دی آواز نال کہن لگا السلام علیکہ یا محمد. میرے نبی نے نو قریب لایا فرمایا کتھوں آیا کدھر آئے. کہن لگا جلدی کرو مینوں محمد نال ملا دیو. فرمایا میری ماں نے میرا نام محمد رکھے آئے انہیں قدمہ دے ہاتھ رکھے. سونیا میں ملک شام جو آیا سن کے آیا تو راضی ہو جے رب راضی ہو جاتا میں تینوں راضی کرنے آیا. تیرے نبی فرمایا سفراں دا تھکیا لگنا ہے تھوڑی دیر آرام کر لے. کہن لگا لج پالا زندگی دا پتہ کوئی نہیں جلدی کر راضی آ جاؤ میں تینوں راضی کر کے رب راضی کرنا آیا. نبی کریم نے کلمہ پڑھایا اپنی نبوت دی نگاہ نال دے گھر وچ ویکھیا. نبی کریم نے فرمایا نوجوانا دس جدوں گھروں ٹریا سے تیرے گھر والیاں دا کی حال سی اج مہینے دے بعد گھر دی یاد آئی او چیخاں مار کے رو پیا. کہن لگا کملی والیا میں اپنے ماپیاں دی کلی اولاد آؤ. جدوں میں مدینے والے ٹرے آؤ تیری ماں نے سینے نال لا لیا تے اماں کہن لگی پترا جاویں نا ماما تو پترا دیاں جدائیاں نہیں سیاں جاندیاں. میرے وڈیرے ابو نے مینوں سینے نال لایا تے باپ کہن لگا پترا پتر جوان ہو جان ماپیاں دیاں سجراں جوان ہو جاندیاں. پترا میری کلی اولاد ہے کہ تو ٹر گیوں میں مر گیا کون سنبھالے گا. او نوجوان نے عرض کی کملی والیا میری اماں روندی رہ گئی میرا وڈیرا باپ روندا رہ گیا. میں انہاں وڈیرے نوں روندیاں چھڈ کے ٹریا او دروازے چ کھلو کے میری کنڈ ویکھدے رہے. کملی والیا راضی آ جاؤ نہ ماں پہ روندے چھڈے آیا میرے نبی دی اکھاں چ تھرواں دی دیدار. فرمایا نوجوانا واپس چلا جاؤ جدے ماں پہ روندے ہون او دے تے نبی راضی نہیں ہوندا. عرض کی کملی والے کہ میں راضی ہیں. فرمایا واپس چلا جاؤ جڑے وڈیریاں نوں روندیاں چھڈے آئے انہاں نوں جا کے راضی کر لے مدینے نہ بھی آویں میں راضی راضی. پھردا تو مدینے دی گلیاں چویں گھر ماں پہ روندے ہون تے نبی تے راضی کوئی نہیں. بیٹھا تو ویڑے چویں تے وڈیرے راضی ہون سمجھ پھر خدا بھی راضی تے کملی والا بھی راضی. میں قاسم حسان بھائی اے دیگر دوستانو سنن والے نو پتہ روزانہ پاکستان دے مختلف شہراں چ سفر کرنا
روزانہ میں مختلف شہرہ چپ سیالکوٹ اپنے گھر واپس جانا ہوں دے. ہن بھی میں 3 بجے حجرہ شاہ مقیم پہنچنا سی, میں لیٹ ہو گیا. رات بھی میں گجران والا گکھڑ پہنچنا ہے. سفر زندگی گزری. میں سردیاں دی رات تھند کو 2:30 بجے رات دا ویلا تے میں اپنے گاؤں پہنچیا. یقین کرو ممبر رسول تے بیٹھا میں چٹی داڑھی والا بابا ویکھیا تے سڑک دے کنارے کھڑا. میں ڈرائیور نو آکھیا گڈی روک پوچھیے بابا جی رات میں اس ویلے کلے کھڑے نے, خیریت کوئی ضرورت نہ ہوئے. میں گڈی چتریا تے میں آکھیا بابا جی اس ویلے رات نو خیریت نہ کھڑے ہو. تے بابے جواب پتہ کی تے کہنے لگا حافظ جی وہ منڈا جے کام تو نہیں نہ آیا, جے کام تو نہیں آیا. تے انہیں فیکٹری اوور ٹائم لگانا سی تے میں نیند نہیں سی آ رہی. تے میں سڑک تے آ کے کھلو گیا ہورے کدوں آ جائے. تے میں انہوں گلیاں چ کلا نہ جاوے, میں انہوں نال لے جاؤں. اج دا نوجوان تے ابو نو بلانا پسند نہیں نہ کردا. میں سارے دی گل نہیں کر رہا, میں انہاں دی کر رہا جڑے ساڈے کول کہندے نے آسی صاحب تعویذ لکھ دیو, میرا پتر مینوں بلاندا نہیں, کو وظیفہ دسو. نوجوانوں تسی کدے کام تو لیٹ ہو جاؤ تے اس باپ نو سردیاں دی یخ رات دے اندر تہاڈے بغیر گرم بستر چ نیند تے نہیں آندی. او جڑا 15ویں منزل تے جا کے بابا دیہاڑی لگا کے آندا نا گرمیاں دی دوپہر سعودی عرب دے اندر, وہ جڑا اپنی جوانی ساری باہر گزار کے آ جاندا ہے, وہ اس واسطے گزاردا ہے کہ پاکستان میرے پتر نو کدھر گرمی نہ لگے. میرا پتر اسی والے کمرے چ سوویں, انہوں گرم ہوا تے تتی ہوا نہ لگے. جدو اوہی جوان ہو کے اولاد اپنے باپ نو اکھیاں کڑ کے ویکھے, اس باپ نو پھر ہارٹ اٹیک ہی ہونا نا, او دا کلیجہ ہی پھٹ جانا. اپنے ماں باپ دا ادب تے احترام کرو. اج یونیورسٹیز دے پڑھے لکھے نوجوان ساڈے تو سوال کر دے کہ خطیب صاحب تسی ممبراں تے بیٹھ کے ماں پیاں دی بڑی شان بیان کر دیو, اولاد دے حقوق بھی دسیا کرو. میرے ابو مینوں ڈانٹ دے نے میرے کلاس فیلوز دے سامنے, میری بےزتی جی ہو جاندی. یاد رکھو میری ملت دے نوجوانوں, اپنے ماں باپ دے غصے تے جھڑک تے ڈانٹ نو ہس کے برداشت کر جانا, انہوں ہی وبالوالدین احسانا کہندے نے. انہوں ہی تے ماں پیاں دا ادب کہندے نے. بھائی امی ابو تینوں مٹھا بلان تے تو مٹھا بولے, امی ڈانٹ دے وے تے تو بھی اگو ڈانٹ دے وے, تے پھر ادب کیڑے ویلے کیتا؟ اوہی تے ادب دا ویلا سی. جدو ابو غصے چون اس ویلے ہس کے برداشت کر جانا ابو دی ڈانٹ نو, انہوں ہی تے ماں پیاں دا ادب کہندے نے. لہذا جدو والدین غصے چون اس ویلے ہس کے انہاں دے چہرے نو ویکھنا, اس ویلے انہاں دے سامنے نگاہاں جھکا دینا, اے ہی وبالوالدین احسانا ہے. جنہ دے زندہ نے اللہ نے عمر خضری عطا فرمائے, اللہ ادب دی توفیق عنایت فرمائے. جنہ دے ٹر گئے رب انہاں دیاں قبراں منور فرمائے. جناب محمد ادریس صاحب خوبصورت زندگی گزار کے گئے, اللہ انہاں دی قبر تے حشر دی زندگی نو بھی خوبصورت بنا دے. انہاں دی اولاد بہت فرما بردار بچے, اللہ تبارک و تعالی انہاں بچیاں نو عمر خضری عطا فرمائے. انہاں دے والد گرامی نے جنہیں انہاں واسطے دعاواں کیتیاں اللہ قبول فرمائے. انہاں دی زندگی دی نیکیاں قبول فرما کے رب اجر کثیر عطا فرمائے. آمین. واخر دعوایا ان الحمدللہ. داہیہ قلبی والا واقعہ چلو میں 2 منٹ سنا دینا جی. بچہ کہہ رہے داہیہ قلبی رضی اللہ تعالیٰ عنہ والا واقعہ سنا دیو, میں 2-4 منٹ چرچ کر دیو. نبی کریم ایک دن مدینہ طیبہ دی گلی چ جا رہے تھے, ایک سونا جا نوجوان ملیا. وہ اتنا خوبصورت ہے کہ سیرت نگار لکھ دینے کہ اپنے چہرے تے نقاب رکھدا سی کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے. شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ فرماتے نے کہ اتنا حسین سی کہ قبیلے دیاں عورتاں دروازیاں پیچھے چھپ کے ادھر رستہ اڈیک دیاں کہ کدو گزرے تے ویکھ لے گی. وہ کنا کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا. اتنا سونا لگا میرے نبی نو کہ رات نو سجدے چو حضور نے دے واسطے دعا کی تھی, عرض کی تھی اللہم ارزق الاسلام دحیت قلبی. عرض کی تھی یا اللہ دحیہ قلبی ایڈا سونا بنائے تے دوزخ چ ساڑن لی بنائے, انہوں میری غلامی عطا کر میں نو جنت دا وارث بنا دے. رات نو دعا کی تھی دے کلیجے چ جا لگی. صبح دحیہ قلبی روندے نبی دے قدمہ چاہ گئے. عرض کر دینے جی میں اے مدینہ طیبہ دے قریب ایک گاؤں دا بہت بڑا ذمہ دار ہاں, 700 افراد دے قبیلے دا سردار ہاں. میں تو ہڈ کو لو پیغام سننا آیا جڑا اللہ نے دے کے بھیجے. نبی کریم نے اللہ دی الوہیت وحدانیت اپنی ختمی رسالت دا اعلان سنایا.
داہیہ قلبی عرض کی تھی جی میں کلمہ تے پڑھ لوں مگر میں گناہ ہی انہیں کیتے نے اللہ نے معاف ہی نہیں کرنا. نبی کریم نے فرمایا تو میرا کلمہ پڑھ, میرا رب نال ایگریمنٹ جیڑا میرا ہو جائے رب انہوں کچھ نہیں کہتا. انہیں کلمہ پڑھیا تھے پھر رو رہے. حضور فرمایا ہن کیوں رونا ہے؟ عرض کی تھی سونیا تیرا رب سارے گناہ معاف کر دے وے, ایک گناہ یاد ہے اللہ نے وہ نہیں معاف کرنا. کریم نے فرمایا وہ بھی سنا. عرض کی تھی سید العرب والعجم صلی اللہ علیہ وسلم میں قبیلے دا سرداراں تے اسی قبیلے والے پتر پیدا ہوئے تے پال لینے ہیں, بیٹی پیدا ہوئے تے زندہ ہی دفن کر دینے ہیں. تے میں اپنے قبیلے دی 70 بچیاں زندہ دفن کر کے آیا ہوں. گرامی قدر آج بھی کئی ظالم لوگ ہیں نا, کسی دے گھر 1 2 4 بیٹیاں پیدا ہو جانتے کہندے نے بڑا افسوس ہوا ہے تو اڑے گھر پھر بیٹی پیدا ہو گئی. تو تے اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی, فرشتے مبارکہ دینا آئے سن. اللہ نے قرآن مجید وچ فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور. اللہ فرماتا میں جنوں چاہواں بیٹیاں دیواں جنوں چاہواں بیٹے دیواں. رب نے قرآن وچ دھیاں دا ذکر پہلے کیتا, پتراں دا ذکر بعد وچ کیتا. اللہ فرماتا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ. اللہ فرماتا قیامت نے بچیاں باپ دا کنے بن پکڑ کے پوچھن گیاں بابا مینوں کیوں ماریا سی. اس دن باپ کو کوئی جواب نہیں ہوئے گا. داہیہ قلبی جدو عرض کی تھی نا میں 70 بچیاں دفن کی تھیاں, میرے نبی اینا روئے کہ سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم دی اکھیاں چ انج اتھرواں دی قطار جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے کر دیں. اچانک جبریل آئے تے عرض کی تھی یا رسول اللہ, اللہ فرماتا تسی نہ روو تے انہوں فرما دیو پچھلیاں گناہاں دی معافی آئندہ نہ کریں. معافی مل گئی دایا پھر رو رہے. حضور فرما ہون کیوں رونا؟ عرض کی تھی اجے بھی ایک گناہ یاد ہے وہ نہیں معاف ہونا. حضور فرما وہ بھی سنا. عرض کی تھی لجپالا میرے گھر بچے دی ولادت دا ویلا سی تے میں دور ہندوستان دے کسی ملک چ کئی سال تجارت لی جا رہا. اپنی بیوی نو کہہ کے گیا جے پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے. یا رسول اللہ میں چلا گیا کئی سال دے بعد آ کے میں دروازہ کھٹکایا تے کہ چھوٹی جی بچی دروازہ کھولیا. بچی میں نے پوچھ دیئے تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ اولاداں والے نہ تیاں نو پیوان تے بڑے مان ہو دے جائے. تو سکتے غور کیتا کوئی جوان بھائی اپنی بہن جھڑک مار دے وے نا تے وڈیرا جے ابو تڑپ کے کہندا خبردار تہاڈا کچھ نہیں کھاندی اے دا پیو اجے جوندا ہے, میری بیٹی نو کوئی جھڑک نہ مارے. عید دے دن آ جانا تے بھابیاں تو ڈردے ہیں, بھائیاں تو کچھ نہیں مانگدیاں, اے بڑے باپ تو مانگدیاں کیونکہ بیٹیاں نو پتہ ہوندا ہے بھائی انکار کر لیندے نے, باپ تیاں نو کدے نہ نہیں کر دے. داہیہ قلبی جدو پوچھا نا تو کون ہے, وہ بچی جنہیں اپنا باپ اجے ویکھیا ہی نہیں, انہوں اپنے باپ تے ہو رہے کنے کو مان سن. کہنے لگی آن والے میں اپنے بابا دی بیٹی ہوں, میں اپنے ابو دی بیٹی ہوں, میں اس گھر دے مالک دی بیٹی ہوں. عرض کی تھی سونیا میرے لبا چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک ہوں. عرض کی تھی کملی والے میں نہ یکھا بچی نے میری لتن جفا مار لے آؤ رو کے کہن لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راما ویکھ دی رہی ہوں, میں تیریاں اڈیکاں کر دی رہی ہوں. عرض کی تھی سونیا بچی نو دھکا مارے آؤ, اپنی بیوی نو پوچھے کون ہے, انہیں ہاتھ جوڑ لے کہن لگی دایا ماری نا تیری بیٹی اپنی ماں دی جان ہے. عرض کی تھی کملی والے آؤ بچی دی صورت میرے نال مل دی ہے, اتنی پیاری بچی میرے خون نے کھولا مارے آؤ. دل کی تا بیٹی نو سینے نہ لگا لواؤ, پھر خیال آیا لوگاں اکھنا ہے ساڑیاں دفن کردہ رہا ہے, اپنی نو سینے نہ لگا کے رکھے آؤ. عرض کی تھی کملی والے آؤ اپنی بیوی نو یکے نو تیار کر میں دفن کرے آؤ. او دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا ماری نا اے دی ماں مر جائے گی. عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آؤ, اپنی بیٹی نو لے کے جنگل بل جا رہے ہوں. او بیٹی راج میرا منہ چم دی مینو پیار کر دی نہ لیکن دیے بابا کتے ٹر گیا سے میں تے
دیا راما ویس بھی رہی بازار چ گزرے کہن لگی بابا آگے کھلونے لے دے مینوں جوڑے لے دے آجا بابا نان کے چلنے ارد کی سونے میں بچی نل بول دئی نہیں کملی والے جنگل آیا میں بچی نو دھوپے بٹھا کے وہ بھی قبر کھود رہا وہ بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیے مینوں پانی پلا دی بابا چھاویں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے ارد کی سونے میں بچی نال بول گئی نہیں اولاداں والے اج بھی ادھی رات ویلے باپ گھر آوے پتر سو جاندے نے اج بھی دھیاں پیواں دیاں رواں اڑیک دیاں اج بھی باپ گھر آوے پتر کو نصیباں ول سینے لگ جائے اج بھی دھیاں دوڑ کے پیواں جفے مار لیندیاں نے ارد کی کملی والے آؤ قبر تیار ہوئی بچی قریب آئی ان قبر وچ دھکا مارے بچی دیاں چیخاں نکل گئیاں میں مٹی پاندا رہیا نے نکے نکے ہاتھ جوڑ لے تے کہن لگی بابا مرینا میں تے تیریاں راواں ویکھدی رہی کہ بابا مرینا کہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواں گی بابا مرینا میں جوڑے بھی نہیں منگدی بابا مرینا میں کھلونے بھی نہیں منگدی بابا میں نان کے بھی نہیں جاندی ارد کی سونے میں مٹی پاندا رہا او بابا بابا کر دی رہی کملی مالیا میری راتاں دی نیند مک گئی میرے دنوں دا آرام ختم ہو گیا اج بھی رات نو لیٹنا کنا چودیاں بابا بابا دیاں بازائیں ہوندیاں نے ارد کی کملی والے نکے نکے ہاتھ جوڑ کے کہن لگی بابا میں یہ بھی نہیں کہندی ماری تیری بیٹیاں مار جا پر جاندی بار دس جا میرا قصور کی ارد کی سونے میں مٹی پاندا رہا وہ بچی نے آسمان ول ویکھے کہن لگی نیلی چھت والے انہاں دھیاں نو پیدا کیوں کرنا یہ کدوں تک مردیاں رہن گیاں کہن لگی ربا میں سنیا تیرا ادھر نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی بے آنے والے ذرا جلدی آ جا دھیاں مر چلیاں نہیں ارد کی سونے بچی دفن ہو گئی میرے آقا نہ رہے سرکار دی داڑھی مبارک کر آ گئی صحابہ دھاڑا مار کے رو رہے کسی نے آخیا دایا چپ کر جا کیوں پیا نبی نور لانا ہے میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں دی کام کر دی ٹر گئی کل بھی دوسری باری گل سنائی میرے نبی فرما ایک باری پھر سناؤ تین باری گل سن کے فرما سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کردے نبی پاک نے فرما جنوں رب دو بیٹیاں دے ایک حدیث فرما تین بیٹیاں ایک فرما جنوں رب دو بہناں دے فرما جدے تے بہناں تے بیٹیاں دی ذمہ داری آ جو میری سنت سمجھ کے بیٹی تے بہناں پیار کر کے انہوں پال کے جوان کر کے شادی کرے میرے نبی فرما قیامت انہوں جنت وچ میرے اتنا قریب ہوے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی یہ حضور آئے تے ماں دے قدمہ تھلے جنت آئی حضور آئے تے باپ جنت دا دروازہ بنے حضور آئے تے نیک بیوی جنت دی ساتھی بنی حضور آئے تے بیٹیاں تے بہنہ جنت دی راہداری تے ٹکٹاں بن گئی ایک کرم کملی والدہ اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا اللہ نبی پاک دا صدقہ مرحوم دے درجات بلند فرمائے آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین ماشاءاللہ جی مرحوم محمد ادریس صاحب دے بیٹیاں نے اپنے والد گرامی دے ایصال ثواب واسطے مسجد واسطے جگہ وقف کر دیتی ہے اللہ تعالیٰ اس مسجد دی جگہ دے وقف کرن دا ثواب بھی انہوں نے پہنچا کے انہوں نے بلندی درجات فرمائے انتہائی فرما بردار اولاد
اولاد اپنے ماں باپ جو کر دیاں تو انہوں پتہ ہے، مگر اے ویکھو اولاد اپنے ماں باپ تو بعد مسجدہ بنوا رہی ہے. یہ نیک اولاد دے ہون دی نشانی. اللہ تبارک و تعالیٰ انہوں نے بھی او دا اجر کثیر عطا فرمائے. ختم شریف. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. آمنا برب العالمين. بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سبحي الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر الله
اکبر وللہ الحمد۔ ہمارے ادریس بھائی کی سال ثواب کے لیے سپارے سورۃ محمد، سورۃ یاسین، سورۃ رحمان، سورۃ مزمل، عہد نامے، پہلا کلمہ طیبہ کافی تعداد میں لکھا گیا۔ قرآن پاک بے شمار کم و بیش 176 اور مزید 1000 سورۃ فاتحہ، 1000 اخلاص، 1000 ملک، 1000 مزمل، درود پاک کافی مرتبہ لکھا، بے شمار لکھا، آیت کریمہ اور چارے کل، سورۃ فاتحہ، سورۃ اخلاص، سورۃ یاسین، سورۃ ملک شریف اور مزید دوسرے رکن میں بھی قرآن پاک مزید 3 سورۃ یاسین، 100 سورۃ رحمان، درود پاک اور اسی طرح مزید قرآن پاک 3 مزید سورۃ یاسین، سورۃ رحمان، درود پاک کافی تعداد میں لکھا گیا، بے شمار لکھا گیا۔ یہ علامہ صاحب کی بارگاہ میں پیش کرتے ہیں، یہ دعا خیر فرمائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دوست ایک دفعہ درود پاک، ایک دفعہ عربی 3 دفعہ کشتی پڑھ لو۔ الحمدللہ۔ آمین۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد صلاة تنجینا بها من جمیل احوال والآفات وتقدیرنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السیئات وترفعنا بها عندك الدرجات وتبلغنا بها اکثر الغایات من جميع الخیرات فی الحیات وبعد الممات انك على كل شيء قدير حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم برحمتك استغيث اللهم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت ولا تؤذبنا بعد الموت ولا تحاسبنا يوم القيامة انك على كل شيء قدير یا رب مصطفیٰ جملہ کلام جو پڑھی گئی سنی گئی میرے ملے کی تھی گئی جو احباب نے دوستان نے درود پاک سورہ فاتحہ سورہ اخلاص پڑھیا یہ تمام کلام اپنی بارگاہ قبول فرما۔ ادھر سواب تیرے محبوب نبی پاک نکال گئی توفتاً پیش کریں تیرے محبوب نبی پاک علیہ السلام دے توسط دنال جمیع انبیاء کرام علیہ السلام تیرے محبوب نبی پاک علیہ السلام دے پیارے والدین، پیاری ازواج مطہرات، پیاری اہل بیت، پیارے اصحابہ کرام، تابعین، تبع تابعین، اولیاء کرام، بزرگان دین، مجتہدین، مفسرین، محققین، غوث اعظم، امام اعظم، مجدد اعظم، محدث اعظم، مفسر اعظم، قادریہ، چشتیہ، سہروردیہ، نقشبندیہ، مجددیہ، قادریہ، ویسیہ تمام روحانی سلاسل دی بات پیش کرنے تمام مومن امرات مسلمین مسلمات دے سر سواب کر دیں یا رب مصطفیٰ اپنے محبوب نبی پاک دے توسط دینا محبوب دیار اولاد دے توسط دینا اللہ اپنے محبوب نبی پاک علیہ السلام دا غار سور اور غار حراب دعاما کر دے توسط دینا اس کلام اور اس دعام دا ثواب ساڑھے بھائی میر محمد ادریس مرحوم دے سر سواب کر گیا اللہ مرحوم دے درجات بلند فرما دے مرحوم دی قبر نو جنت پاک بنا دے مرحوم دی قبر تے کروڑا رحمتہ فرما دے باتکار دا بشیت اگر کو خطا بھی ہے تے میرے مالک کو دیا خطا معاف فرما دے اللہ اپنے محبوب نبی پاک دے صدقہ دنیا دے گھرنا مرحوم نو قبر دے اندر جنت دا بہتر گھر عطا فرما دے مرحوم نو دنیا دے لباس نہ لو قبر جنت دے اندر بہتر لباس عطا فرما دے یا رب مصطفیٰ مرحوم نو قبر دے اندر نبی پاک دے دار پہچان شفاعت نصیب فرما دے مرحوم دے قبر نو حد نگاہ فراق فرما دے یا رب مصطفیٰ مرحوم دیا تمام قبر دیا منزلہ آسان فرما دے اللہ اپنے محبوب نبی پاک دے صدقہ مرحوم دے والدین دے بھی کامل مغفرت و بخش فرما دے اللہ مرحوم دے بچیاں نو مرحوم دی اہلیہ نو بچیاں نو بہنہ پائیاں نو خاندان نو اے صدمہ برداشت کرنے والا بنا دے اللہ اپنے محبوب نبی پاک علیہ السلام دے صدقہ مرحوم دے بچیاں نے جو اپنے باپ واسطے اے مسجد دی جگہ دے کے اے سارے ثواب کیتا ہے صدقہ جاریہ کیتا ہے
اللہ کو دا اجر و ثواب سارے بھائی مہر ادریس نو بھی عطا فرما دے اور بچیاں نو بھی اس دا اجر و ثواب عطا فرما دے اللہ انہاں بچیاں نو نیکی دا جذبہ و ہمت و توفیق عطا فرما دے اسی طرح اپنے والد واسطے صدقہ جاریہ کرن والا بنا لے اللہ انہاں بچیاں دے سرتے دی والدہ دا سایہ قائم و دائم فرما دے انہاں بچیاں نو اپنی والدہ دی خدمت کرن والا بنا لے یا رب مصطفیٰ اپنے محبوب نبی پاک دا صدقہ جی بھی چھوٹے بڑے مسجد چاہے نے انہوں نے خاندان جو بھی مومن مسلمان مرد و زن جادر کے نے سب دے کامل بخشش و مغفرت فرما دے اللہ ساڑھا بھی خاتمہ ایمان دے کر دے سن موت ہے تیرے اور تیرے محبوب دی عطا دے چاہے موت ہے زبان دے کلمہ جاری ہو جائے لا الہ الا اللہ محمد رسول اللہ یا رب مصطفیٰ جو کسی مومن مسلمان مرد و زن دے دینہ دے نیک اور جائز رہ دے نصب دے پوکے فرما الہی آئے ہیں در در پہ ہاتھ فرے ہوئے رحم فرما محمد مصطفیٰ کے واسطے الہی بحق بنی فاطمہ کہ برکو لیگی ماں کنی خاتمہ اگر دعوت مرد کنی برقبول منو دست و دامان آلے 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 رسول وفوض امیر اللہ ان اللہ بصیر بالعباد وصل اللہ تعالی علی خلقته ونور عرشه وزینت عرشه محمد وعلیہ وصحبہ اجمعین